ہم ہیں علی کے اور ہمارا علی علی زندہ باد اہل نظر کی آنکھ کا تارا یا الہی یا الہی او اہل نظر کون جنہ دی آنکھاں دا تارا علی ہے بھئی حضرت سیدنا صدیق اکبر تاجدار صداقت خلیفہ بلا فصل بالتحقیق افضل البشر بعد الانبیاء افضل الخلق بعد الانبیاء انج کہاں کہ اسلام دے بوٹے تے جدو پہلی بہار آئی تے اسلام دے بوٹے دی پہلی بہار دا جڑا پہلا پھل لگیا دا نام ابو بکر صدیق ہے مدینہ طیبہ دی گلی تے ادھر تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تشریف لکے آ رہے تے ادھر مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی کل غالب حضرت مولا علی ابن ابی طالب تشریف لکے آ رہے دونوں یاران دی ملاقات ہوئی نا اور انہاں دونوں یاران دی ملاقات دا انداز بڑا نرالا سی توجہ ہے نا میرے والے دو صحابہ نے صبح ملنا نا تے ایک صحابی نے کہنا السلام علیکم دوسرے نے کہنا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ صحابہ اتنا سلام ایک دوسرے نو کہندے سن اتنا سلام کہندے سن کہ روایات وچ پڑھیا دو صحابہ نے ملنا تے کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام تے دونوں گلاں کردے ٹرنا تے رستے وچ جویں پلر ہے نا اس طرح کو پلر یا درخت آنا ایک صحابی نے ادھر گزرنا تے ایک نے ادھر گزرنا پھر دوبارہ ملاقات ہونی تے کہنا السلام علیکم اللہ کریم نے فرمایا وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا اللہ فرماتا جدو کوئی سلام کرے تو او دے سلام نالو بہتر جواب دیو تے جے بہتر نہیں دے سکتے تے کم از کم اتنا تے دیو جتنا انہیں آکھے ہے یعنی اگر کوئی السلام علیکم کہے تو تسی جواب وعلیکم السلام ورحمت اللہ کہو اور اگر کوئی السلام علیکم ورحمت اللہ کہے تو انہوں وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ کہو یعنی اللہ فرماتا جے او دے جواب نالو بہتر جواب دیو تے جے بہتر نہیں تے کم از کم اتنا تے دیو نا جتنا انہیں آکھے صحابہ اس تے عمل بڑا نبی پاک بھی یہ دیتے بڑا عمل کر دے سن بار بار ایک دوسرے نے سلام کہنا ایک صحابی نے ملنا تے کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام ورحمت اللہ دوبارہ ملاقات ہونی تھی جنہیں صبح سلام فرمایا انہیں چپ رہنا جنہیں صبح جواب دیتا انہیں سلام کہنا تے پوچھنا حضور صبح سلام فرمایا ہون کیوں نہیں فرمایا فرمایا صبح میں سلام کیسی منو 20 نیکیاں ملیاں تو جواب دیتا تینوں 10 ملیاں ہن تو سلام کہے میں جواب دیواں 30 تیریاں 30 میریاں ایسی رحماء بینہم دی تفسیر مگر مولا علی تے حضرت صدیق اکبر دا معاملہ کو جو ہور سی انہاں دونوں یارہ نے صبح ملنا نا تے مولا علی نے دورو ہی کہہ دینا السلام علیکم صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمانا وعلیکم السلام ورحمت اللہ ہمیشہ مولا علی سلام سے پہل کر دو مگر ایک دن ملاقات ہوئی تے مولا علی بھی چپ تے صدیق اکبر بھی چپ ہن صدیق اکبر دا ایک خیال ہے کہ مولا علی روز سلام فرما دینے ہن بھی فرمان پر علی چپ آخر حضرت صدیق اکبر نے فرمایا السلام علیکم مولا علی نے فرمایا وعلیکم السلام دو میں یار چلے گئے تو صدیق اکبر نبی پاک کو لاگے تے عرض کی تھی یا رسول اللہ علی ہو رہے میرے نل ناراض ہے فرمایا کیوں عرض کی تھی یا رسول اللہ روز سلام فرما دے آج نہیں فرمایا میرے آقا فرمایا بلاؤ علی نو چھنی عالم شیر والے ہو انہوں نے اگر کسی کل شکایت ہوندی سی تو او دے نال نہیں سن کر دے نبی پاک نال کر دے سن انہاں دونوں یاراں چ ملاقات ہوئی تے صدیق اکبر آ کے شکایت کی تھی عرض کی تھی یا رسول اللہ آج علی نے مینوں سلام نہیں کیا تے ہورے علی ناراض ہے میرے آقا فرمایا علی نو بلاؤ آ گئے حضور نے فرمایا علی تو صدیق نال ناراض نے ہن جڑا مولا علی نے جواب دیتا جڑا سننی سنے گا او دا کلیجہ تے ٹھاری جانا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ نہ چکے مت کہ دیر کوئی شہید ہی نہ ہو جائے
میں 23 سال ہو گئے نے خطابت کر دیا 23 سالاں چ میں الحمدللہ ہند سے دنیا گلی گلی پھر کے ویکھ لئی تے مینوں پتہ کیڑے بیلی نو کیویں بلانا ہے میرے سائیاں مینوں جاج دسی ہوئی ہے پر مینوں پائی ساجدہ ہن منہ ملازہ بھی ہے تے لحاظ بھی ہے وہ یہی نہ کہ جی تساں میرے پرونے نال زیادتی کر گئے انہاں دے گلے خراب کر گئے سبحان اللہ کرا کے اچھا بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ بولیے تے جنت چ درخت لگدا ہے اج اینی سبحان اللہ فرما جو گھر جاؤ تو پتہ لگے میں جنت چ پورا باغ لگا کے آیا ہاں اور یار جدہ ڈی ایچ ایچ کا 10 مرلے دا پلاٹ نکل آوے انہوں رات نیند نہیں آؤں دی تو جدہ جنت چ باغ لگ جاؤ ہے تو کڈا خوش بخت انسان ہے اچھا بولو سبحان اللہ کون ہے دیبالی نے فرما علی تو صدیق نال ناراض ہے ہن مولا علی دا بٹھا جا جواب سنو عرض کر دینے کملی والیا میرا یار ہے او بولے جڑا نبی دے یاراں دا یار ہے عشق دا قائدہ یار دا یار بھی یار ہوندہ ہے یار دا یار بھی یار ہوندہ ہے او جڑا نبی دے یاراں دا یار ہے او بولے سبحان اللہ مولا علی نے عرض کی تھی سونے ابو بکر میرا یار ہے تے سید عالم نے فرمایا پھر روز سلام فرما دیو آج کیوں نہیں فرمایا مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ ہے میرا یار ہے پر سلام میں نہیں کہنا ابو بکر نے کہنا میں جواب دیا کرا گا حضور نے فرمایا کوئی گلا کوئی رنجش کوئی غصہ عرض کی تھی نہیں یا رسول اللہ میرا یار ہے فرمایا پھر سلام کیوں نہیں کہنا مولا علی نے عرض کی تھی کملی والے جرا ہو تو خواب وچ میں جنتی سیر کر رہا ہوں میں جنت ایک کنارے کا بڑا خوبصورت میں حل دیکھے آؤ میں پوچھیا فرشتے ہوئے میں حل کی دعائیں فرشتے نے عرض کی تھی مولا علی اے او دا محل ہے جیڑا پہلے سلام کر دائے عرض کی تھی کملی والے آؤ ان سلام صدیق کریا کرے تے جواب میں دیا کرا گا کیونکہ ابو بکر میرا یار ہے میرا جی کردہ محل میرے یار صدیق دائیو آ جائے اس آواز سے میں پڑھ رہا ہوں کہ اہل نظر کی آنکھ کا تارا اہل نظر کی آنکھ کا تارا علی علی آو اہل نظر نے جنہ دیا کھاندہ تارا علی ہے نوجوانو مولا علی تے صدیق اکبر دی ملاقات ہوئی صدیق اکبر نے فرمایا علی تینو مبارک ہو بے آپ نے فرمایا خیر مبارک کا دیا مبارکہ پہ دن دیو فرمایا نبی کریم کلی اٹھ کے آ رہے ہوں میرے آقا نے فرمایا جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت نو جنتیاں ٹکٹا میرا علی ونڈے گا مولا علی نے فرمایا خیر مبارک ابو بکر تو آنوں میں مبارک ہو بے آپ نے فرمایا علی جنتیاں ٹکٹا تو بڑھنیاں نے نکا دیا مبارکہ پہ دن دے ہو فرمایا تو ہنو تے نبی نے فرمایا جنتیاں ٹکٹا علی ونڈے گا تے منو نبی نے فرمایا علی یاد رکھی جنتیاں ٹکٹا تو ونڈے گا انہاں ٹکٹا تے مور صدیق دیو میں آنے او اہل نظر جنہ دیا اکھان دا تارا علی ہے او یار او اونا دیا شانہ بیان کر دے او اونا دیا شانہ پہ بیان کر دے حضرت صدیق اکبر فرمان لگے پھر علی تو میرا یار ہے تے آ میں نہ سودا کر اکھے جی اکھے جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں مور کوئی نہیں لاکے دینے تے علی ہاس کے فرمان لگے سونیا آلین دے تیرا منکر ٹکٹ علی بھی کدو دے بن لگا اہل نظر کی آنکھ کا تارا علی علی آنے اہل نظر جنہ دیا اکھان دا تارا علی ہے کیونکہ ولادت دی رات گزری آج مولا علی دا جشن دا دن اے ساڑھے گھر بچہ پیدا ہوئے نا تے اسی مرونڈے ونڈنے ہیں مٹھائیاں ونڈنے ہیں خوشیاں تقسیم کرنے ہیں سچی دسو جدو علی آئے عمر کے خورے میرے نبی کی ونڈیا ہوئے گا میرے نبی دا ویر آیا کہ او علی ہے جدو ماں دے شکم چاہے نا مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ نبی کریم نے چاچی نو ملن آنا تو چاچی نے اٹھ کے کھڑیا ہو جانا ایک دن نبی کریم علیہ السلام نے فرمایا چاچی جی امی بعد امی فرمایا تسی میری ماں دے بعد میری ماں ہو کیونکہ بچپن تو نبی کریم نو اسے چاچی نے پالیا سی اور چھنی والے کدے غور کیتا جے جدو بچپن نبی دا سی تے ویڑا علی دا سی
تے جدو بچپن علی دا سی تے ویڑا نبی دا سی نبی نو علی دی ماں نے پالیا تے علی نو مومنہ دی ماں اما خدیجۃ الکبریٰ نے پالیا او چاچی جی نے نبی کریم نے بچپن تو پالیا سی چاچی نے اٹھ کے کھلو جانا حضور نے فرمایا چاچی جی تسی میری ماں ہو میری امی دے بعد تسا میں نو پالے تسی میری ماں دے بعد میری ماں ہو تے تسی اٹھ کے نہ کھلویا کرو ماما آؤں تے پتر اٹھ کے کھلون دے نے پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھلون دیا تے میرے آیا تسی نہ اٹھ کے کھلویا کرو مولا علی دی امی کہنے لگی ہیں یا رسول اللہ میں تے خبریں نہ ہی اٹھ کے کھلواں پر آج جڑا بچہ میرے شکم دے اندر ہے نا جدو سونیا تسی آ جاندے ہو تے میرے شکم چ اکڑ جاندا ہے تے مینوں بیٹھن نہیں دیندا کہندا اما اٹھ کے کھڑی ہو جا ویکھ نبیاں دا امام آیا ہے ویکھ نبی او علی ہے جڑا ماں دے شکم چ وی نبی دا ادب کردا ہے اور ایسا ادب علی دا ود کے کون عاشق رسول ہو سکدا ہے ایک دن مولا علی گزرے احباب دے نال تے رستے چ درخت آیا درخت دیاں شاخاں بڑیاں بلند سن مولا علی دا قد مبارک بھی درمیانہ سی مگر آپ نے اس طرح کر کے نا اپنے امامہ شریف تے ہاتھ رکھیا تے درخت دے نیچے تو بڑا نیواں ہو گیا احباب نے عرض کی تھی حضور قد مبارک بھی درمیانہ ہے تے درخت اونچا بھی بڑا ہے شاخاں سر نو نہیں لگ دیا نیواں ہو کے کیوں گزرے ہو مولا علی نے فرمایا کدے درخت بھی چھوٹا سی تے میں بھی چھوٹا سا اتھو نبی کریم نہ میں گزریا اس وقت درخت چھوٹا سی تے شاخاں سر نو لگ دیاں سن نبی کریم نے اس طرح کر کے اپنے امامہ شریف تے دستار پاک تے ہاتھ رکھ کے نا تے حضور نیواں ہو کے گزرے سن احباب نے پوچھا حضور اودو تے درخت نیواں سی ہونو تے اونچا ہے ہونو کیوں نیویں ہو کے گزر دیو تے مولا علی نے فرمایا درخت دی اونچائی ویکھاں کہ یار دیاں داواں ویکھاں اے او علی ہے جڑا انج نبی دا ادب کر دے انج نبی دیاں داواں اپناوے میرا دل کر دے اس ادب دا رنگ میں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کھلو نہ پوچھ کے دے ہاں او یار اچھا بولو سبحان اللہ لنگر خورے ہے کہ نہیں ہے جی سبحان اللہ پھر کیوں نہیں بول دے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجا تو پلیائی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ تو کہ جدہ کھائیے او دا گئی ہو سکتا تسی آکھو اسی صاحب ہاتھ کیوں کہتے نے کھڑا کر لو بار بار کہتے نے ہاتھ رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا تو اڈے ہاتھ کھڑا کرنا چا میرا کوئی فائدہ نہیں بالکل نہیں مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروانا قرآن مجید چو سورہ یاسین چا اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے تو میرا دل کردا جدو قیامت نو اللہ تو ہاڑے تو میرے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی اونج جدو کملی والے دا علی تے نبی دا نام ہوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہون ذات کمی میں او پتلو کدی سونا نہیں بندا پاویں جڑیے لکھ نگین او شوم کلوں کدے داد نہیں مل دی پاویں ہون لکھ خزین او بنا ادب نجات نہیں میرا کام ملوا ہو پاویں مریے بچ مدینے ادب نبی تھی مومن ہومیں بے ادب صداؤن کمینے باج ادب دے بخشش نہ ہی پاویں مریے بچ مدینے ادب ادب گرامی قدر حضرات علی یوب جڑا ماں دے شکم چ بھی نبی دا ادب کردا ہے